سیدنا فاروق اعظم سب کہو رضی اللہ تعالی۔ کون فاروق اعظم؟ میرے پیغمبر نے فرمایا میرے فاروق میں جنت دے اندر تیرا محل خود دیکھیا ہے۔ او سدھو فاروق اعظم اللہ اکبر نہ توجہ کرنا دراؤ۔ سیدنا فاروق اعظم نماز فجر ادا کرواندے پہنے اور پڑھدیاں تذکرہ کیا عذاب دا فرماتے نے ان عذاب ربک لواقع، ان عذاب ربک لواقع۔ وہ کائنات دے لوگوں سیدنا فاروق اعظم دیاں رو رو کر کے ہچکیاں بج گئیاں نے۔ لوگ دستے نے تاریخاں دے اندر بات موجود ہے اس دن تو بعد حضرت فاروق اعظم سخت بیمار ہو گئے اور اس دن تو بعد اتنا رویا کرتے سن رو رو کر کے فاروق اعظم دے رخسارا تے دو کالے رنگ دے نشان بن گئے سن۔ ڈر کا دا عذاب دا، ڈر کا دا قبر دا، ڈر کا دا جہنم دا، کنوں ڈرے جدا جنت محلے۔ بھائی مینوں تینوں پتہ بھی کوئی نہیں کہ میرا تیرا بننا کی ہے، مینوں تینوں پتہ بھی کوئی نہیں کہ موت دے وقت کنج دا سما آ جانا ہے۔ وہ جدا جنت محلے اونوں قبر دا فکر شرافیہ تینوں فکر کیوں نہیں، زانیہ تینوں فکر کیوں نہیں،